روزوار بھلیکھا تے بھلیکھا ٹی وی دے پربندھ ہیٹھ وزیر آباد وچ اچیچی بیٹھک دا اہتمام کیتا گیا، جیہدے وچ چیف ایگزیکٹو پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ تے چیف ایڈیٹر روزوار بھلیکھا بلال مدثر بٹ ہوراں نے خصوصی طور تے رلت کیتی۔ ایس تقریب دیاں پروہنیاں نوں جی آیاں نوں آکھن لئی سینئر کالمکار استاد طاہر وزیرآبادی تے چیئرمین پریس کلب سودھراں نجیب اللہ ملک ہوری وی موجود سن۔ سپورٹس ایڈیٹر روزوار بھلیکھا ملک شاکر تے اینکر پرسن بھلیکھا ٹی وی عبداللہ وڑیچ ہوراں نے تقریب دی میزبانی دے فرائض انجام دتے۔ تقریب نال خطاب کردیاں ہویاں مقررین نے اپنے اپنے انداز وچ پنجابی میڈیا گروپ دیاں صحافتی خدمات دا ذکر کیتا تے پروفیشنل صحافت دی ضرورت تے زور دتا۔ بھلیکھا ٹی وی دے حوالے نال اج دی محفل سجائی گئی اے۔ ملک شاکر صاحب بھلیکھا ٹی وی دے نمائندے بنے نیں، سپورٹس دے حوالے نال ایہناں نے پنجاب دے وچ نمائندگی کرنی اے۔ چونکہ نسبت الیکٹرانک میڈیا نال وزیرآباد دی ایہناں چ، اسیں ایہناں نوں مبارکباد پیش کرنے آں اور مدثر اقبال بٹ صاحب دا شکریہ ادا کرنے آں کہ اوہناں واقعی وزیرآباد چ خاص اوہ ہیرا چنیا جیہڑا ایہدے اہل سی۔ وزیرآباد دی دھرتی چونکہ مولانا ظفر علی خان دی دھرتی اے، صحافت دا گھر اے، تے ساڈے شہر دا اک بڑا وڈا ناں اے مولانا ظفر علی خان، جیہڑا کہ ملک دے وچ نہیں بلکہ بیرون ملک وی جیہڑا نا بڑا وڈا ناں مشہور اے مولا صاحب دا۔ اس توں بعد اک بڑا وڈا ناں وزیرآباد دا، میں اکثر اوہناں دے بارے سندا ساں تے اوہناں دیاں گلاں، اوہناں دا اخبار اوہ پڑھی دا سی۔ اج اوہ سٹیج تے ساڈے نال موجود نیں جناب مدثر اقبال بٹ صاحب، احمد نگر توں تعارف تے ہے سی، تے میں اوہناں نوں وی وزیرآباد پریس کلب دی طرفوں، وزیرآباد دے صحافیاں دی طرفوں جی آیاں نوں تے ست بسم اللہ کہنا۔ ایس موقع تے چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں نے سپورٹس ایڈیٹر روزوار بھلیکھا ملک شاکر ہوراں توں کھیلاں دیاں سرگرمیاں توں علاوہ وی صحافتی خدمات انجام دین دی امید دا اظہار کیتا۔ اس پلیٹ فارم تے میں سمجھدا تمام صحافیاں نوں اک مٹھ ہو کے صحافت واسطے وی کم کرنا چاہیدا اے، پنجابی کلچر واسطے وی کم کرنا چاہیدا اے، ظلم تے بربریت دے مخالفت واسطے وی کم کرنا چاہیدا اے، جیہڑا کہ ساڈا بنیادی کاز اے۔ میں سمجھدا کہ ملک شاکر تے عبداللہ وڑیچ صرف کھیڈاں the promotion واسطے کم نہیں کرن گے، اوہ اپنے کلچر the promotion واسطے کم کرن گے۔ اور کلچر توں مراد ساڈیاں اوہ تعلیمات نیں جیہدا درس سانوں ساڈے بزرگاں دتا اے۔ سو اسیں غنڈہ گردی دا مقابلہ وی کراں گے، اسیں بدمعاشی دا مقابلہ وی کراں گے، اسیں لاقانونیت دا مقابلہ وی کراں گے اور اسیں اوہناں خامیاں تے برائیاں دی نشاندہی کراں گے جیہڑیاں معاشرے واسطے نقصان دہ نیں۔ پنجابی میڈیا گروپ ہر گزردے دن دے نال پنجاب دھرتی دیاں واسیاں دے دلاں وچ گھر بنا رہیا اے تے اوہ ویلا دور نہیں جدوں ہر پنجابی روزوار بھلیکھا تے بھلیکھا ٹی وی سمیت پنجابی میڈیا گروپ دیاں تمام صحافتی خدمات دا اعتراف کرن تے مجبور ہو جاوے گا۔ کیمرہ مین نعیم احمد دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، وزیرآباد۔